پیروں جراباں پائیں موزے پائے نے اور جناب کوئی جراباں پہنیاں نے کوئی ضرورت نہیں جراباں اتارن دی کوئی ضرورت نہیں تانوں موزے اتارن دی اگر وضو کر کے موزے جراباں پائیاں نے انہاں تو مسا کر لو دن رات تسی ایک دن تے قرار انہاں تو مسا کر کے جنی بڑی مرضی وضو کیتی جاؤ کوئی ضرورت نہیں جراباں اتارن دی حدیث پاک اندر آتا ہے یامرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمسحوا علی الاصائب والتساخین صحابہ کے دل نبی پاک نے سانو حکم دیتا ہے اللہ دا اصائب تے مسا کرم دا اصائب مانا پگڑی تساخین تے مسا کرم دا تساخین کنوں کہندے نے تساخین ٹاکیاں نو کہندے نے او ٹاکیاں جڑیاں زخم تے پٹیاں بنا کے لائیاں جان یا او ٹاکیاں جڑیاں جناب سردی تو بچن اپنے پیراں تے چڑھائیاں جان الگ تو چوہرا بین دے لفظ بھی ابو داؤد شریف وچ موجود نے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے جراباں دے تو مسا کیتا ہے خود میرے پیغمبر نے جراباں تو مسا کیتا ہے ابو داؤد تے ترمذی کی روایت ہے ہمیں قوم کو کیوں مخرب مشکل وچ پاندے ہو ہمیں کیوں بڑے بڑے بندیاں نوں ٹھنڈ پہلوا دے ہو شریعت آسانیاں کردی ہے تسی تکیاں دیاں دیواراں کھڑیاں پہ کر دے ہو اللہ دے قربان جاواں اللہ تے دی بکار وضو کرنا ہے پانی کوئی نہیں تے جے پانی کوئی نہیں تے تیمم دی سہولت ساڈے کول موجود ہے تے تیمم کتنا سوکھا ہے اے صاف مٹی ہے اے کر کے ہاتھ مارو اے ہاتھ نوں چاڑو اینج وچ بھوک مارو چہرے تے مالو اینج کر کے اپنے بازواں تے مالو مزہ ہو گیا تیمم ہو گیا